والی آؤ، ایڈی شان والی نے، ایڈے مقام تے مرتبے والی نے. آپ نے اے نہیں کہا کہ سونیا میں بڑی شان والی اے یتیم بچہ اینو میں اپنے ہتھاں نال غسل کراواں، میں تے جنتی عورتاں دی سردار ہاں، میں اینو غسل کرواواں، میں اینو کپڑے پڑھانا نا. میرے آقا صلی اللہ علیہ وسلم دی پیاری شہزادی سیدہ فاطمہ الزہرا. کون سیدہ فاطمہ الزہرا؟ شبیر و شبر دی امی زہرا. سبحان اللہ. شبیر و شبر دی امی زہرا، نبی دے گھر وچ ہے جمی زہرا. مقام تیرے نو کون سمجھے، فرشتے ہیں تیرے کمی زہرا. سبحان اللہ. شبیر و شبر دی امی زہرا، نبی دے گھر وچ ہے جمی زہرا. مقام تیرے نو کون سمجھے، فرشتے ہیں تیرے کمی زہرا. تیرے بھوک تے پیاس فاقیاں دا صدقہ میں کھانا شامی تے دمی زہرا، میں کھانا شامی تے دمی زہرا. خضر دی عرضی قبول کر لے، ہے تیرے پتران دا کمی زہرا. خضر دی عرضی قبول کر لے، ہے تیرے پتران دا کمی زہرا. فاطمہ